اور این پیار کرنا ہے کہ اگلا ویکھ کے کہے جھلا بس اس تو گھٹ گھٹ پیار نہیں ہوتا جنہیں سوچ کے پیار کیتا وہ ایویں ہی رہا ساری زندگی بس جدو پیار انج ہوئے کہ عروہ بن مسعود جامن میدان حدیبیہ تے واپس جان تے مکے والے پوچھنا کی ویکھیا ہی انہوں نے کہا چھوڑو اے کی ویکھیا اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر و کسری والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا انہوں نے کہا نہ پوچھو یار میں قیصر و کسری دے دربار وچ گیا میں نجاشی دے دربار وچ گیا جڑا منظر میں محمد عربی دے دربار دے ویکھیا میں کی ویکھیا فرمایا واللہ ان تنخم نخامۃ الا وقت فی کف رجل منہم فدلک بها وجهه وجلدہ فرمایا اللہ دی قسم ہے یعنی کچی گل نہیں اللہ دی قسم واللہ فرمایا اللہ دی قسم میں ویکھیا رسول اللہ جدو تھوک مبارک سٹ دے سن نا تے زمین تے نہیں سی گردی صحابہ دے ہتھاں تے گردی تیرے ہاتھ تے بڑے قیمتی نو اینج لگ گئے تے پھر دلیل چاہیے دی نا دے واسطے صدیق اکبر دے ہاتھ تے قیمتی نہیں سن حضرت عمر دے تو قیمتی نہیں سن مولا علی دے تو قیمتی نہیں تیرے بڑے قیمتی تو اینج لا دیتا تو لوگ کہنے چودھری صاحب لوٹے جو رہے تے میں آکھا او دنیا دے جناب ٹیبل ٹاک دا 1 نمبر دے اس عروہ بن مسعود سن تے صحابہ نے آپس سے جے مشورہ نہیں کیتا یار او قیصر و کسری دے دربار وچ گیا اوتھے سونے چاندی ویکھے انہاں دے ہیرے جواہرات ویکھے ایتھے ذرا ہوش کرنا ہے تھوک شوک ہتھاں تے نہ لینا انہاں نوں کی کہن گے بھائی انہاں نوں تہذیب دا بھی نہیں پتہ ایتھے حضور آ کے گل مک جاندی عقل جڑی نا ایتھے گل ہے ہی عقل دی کوئی نہیں تو انج کر کے قد نہیں کیتا تے صدیق اکبر جے قیامت نو پوچھ لیا دس ہوئے میں تھوک مبارک لے کے انج کردا سی تے تو نام ہی نہ چن سکے حضرت عمر جے جلال وچ آ گیا قیامت نو کہ حضور سانو بچاؤ تے حضرت عمر تے کھڑا ہونا کول جو انہاں جو اس دن کھچ لئی تلوار کہ دنیا تے ہاتھ بھی نہ چوم سکے ہو تے اج کہنا حوض کوثر تو پانی پیواؤ جے نامہ اعمال تولے جا رہے ہوں گے اتھے جے تو تے میں جا کہنا حضور پھنس گئے کیا ہی ذوق افزا شفاعت ہے